بولیا جی میں اینا تے راضی ہے میرے تے۔ قرآن دا ایک اور مقام سن لو، اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم باحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ جس نبی تے چٹھی اتاری آ او دے روزے تے کروڑاں رحمتاں نا اے دروازے کھول دیا کرو نا ذرا جمعے دے وچ، اے دروازے کھول دے قاری عمر، دروازے کھول دے بھائی، اندروں چٹکیاں کو دروازے فل کھول دے۔ اللہ پاک دا قرآن اعلان، بس دعا کرو اسی ساڈے دبئی چ پھسے نے، بس نہیں ایل سی وغیرہ کھول دی پئی، نہیں تے آ جانے سن الحمدللہ ہن لگ بھی جانے سن۔ بس دعا کرو انشاءاللہ تعالی اللہ تعالی اس حکومت نو ہدایت دے، ہور تے میں کچھ نہیں کہہ سکدا۔ لوکاں نو کھان نو نہیں لبدا پیا، فیکٹریاں بند ہو گئیاں، لوکی بے روزگار ہو گئے، چنگی حکومت آئی ہے نون لیگ دی، اگلیاں بھی بند کرا چھڑیاں۔ بس اللہ تعالیٰ اس ملک دے حال تے رحم فرمائے، اونچی کہو آمین۔ تو میں بات کر رہے ہیں ذرا توجہ میرے ول، قرآن کہندا والسابقون الاولون، اے کون نے سابقون الاولون؟ اے کنے کو اللہ دے ہاں قریب نے جنہ سب تو پہلے مکے دی سرزمین چ کلمہ پڑھیا ہے۔ سابقون الاولون دے اندر میرا صدیق، میرا عمر، میرے عثمان، میرے علی رضی اللہ عنہم اجمعین شامل نے، میرا بلال شامل ہے۔ میں قربان جاواں یو نے اما جی ختیجۃ الکبریٰ، اما جی سمیہ، حضرت اما جی زنیرہ، جنہ دیاں اکھاں دے اندر گرم سلائیاں کر کے ابو جال نے پھیر دتیاں، ساریاں تکلیفاں برداشت کیتیاں، تے اللہ پاک فرماندے نے والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم ثلۃ من الاولین وقلیل من الآخرین۔ اللہ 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 فرمایا او لوگ جڑے قیامت دے دن سب تو قریب ہون گے اللہ دے، سبقت لے جان والے ایمان دے اندر، اعمال دے اندر، نیکیاں دے اندر۔ دوسرا طبقہ والمہاجرین، ہجرت کر کے